لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. درود الشریف. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات،
اللہ رب العزت نے اپنا خاص فضل اور اپنی خاص رحمت ساڈے تے فرمائی کہ سانو خاص دن جمعۃ المبارک دے موقع تے یکم شعبان المعظم مل بیٹھن دی توفیق بخش۔ قرآن پاک دی سورہ بنی اسرائیل دی پہلی آیت مبارکہ میں تلاوت کرن دا تسی سماعت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس آیت وچ اللہ نے اپنے محبوب دی عظیم شان سیر اور معراج دا ذکر فرمایا۔ دنیا دے اندر انسان نے جتھے پہنچنا ہوئے انہوں وہ دے قدم پہنچان دے، اور جتھے قدمہ دی انتہا ہو جائے اتھے انسان دے ہتھاں دی ابتدا ہوندی، اور جتھے انسان دے ہتھاں دی انتہا ہو جائے اتھو انسان دی اکھاں دی ابتدا ہو جاندے۔ مسجد تشریف لے آئے تسی، مسجد دے اندر آ کے تسی پنکھا چلانا ہے تے تسی پیران دا استعمال نہیں کرنا، پنکھے دے بٹن تک تنوں پیر پہنچان گے اور پھر بٹن تک تنوں ہاتھ پہنچان گے، اور جتے ہاتھ نہیں پہنچ دے، مثلا چھت ہے، آسمان ہے، سورج ہے، اتھے انسان دی اکھاں پہنچ دیا، اور جتے انسان دے اکھاں دی انتہا ہو جاندی ہے اتھو انسان دے عقل اور دماغ اور شعور دی ابتدا ہوندی، اور جتے انسان دے عقل دی انتہا ہوندی ہے اتھو اللہ دے ولیاں دی کرامات دی ابتدا ہوندی، اور جتے اللہ دے ولیاں دی کرامات دی انتہا ہوندی ہے اتھو انبیاء دے معجزات دی ابتدا ہوندی، اور جتے انبیاء دے معجزات اور کمالات دی انتہا ہوندی ہے اتھو آمنہ دے لال دے کمالات دی ابتدا ہوندی ہے۔ ہر نبی نو اللہ نے بلند مرتبہ دیتا ہے، ہر نبی نو اللہ نے بے عیب بنایا ہے، ہر نبی نو اللہ نے لا ریب بنایا ہے، ہر نبی نو اللہ نے معصوم بنایا۔ اور یاد رکھیے اللہ دے بنائے ہوئے نبی معصوم ہوندے نے، بے عیب ہوندے نے، لا ریب ہوندے نے، اللہ دے بنائے ہوئے۔ نبی بندے نہیں چن دے، بندے ایم پی اے چن سکتے نے، ایم ایل اے چن سکتے نے، کونسلر چن سکتے نے، لیکن نبوت دا انتخاب بندے نہیں کر دے، نبوت دا انتخاب اللہ کر دے۔ بندیاں دے انتخابات کیتے ہوئے نقص رہ سکتا ہے،
اللہ دے چنے ہوئے کوئی نقش نہیں ہوندا، کوئی عیب نہیں ہوندا، صورت وچ بھی اور سیرت وچ۔ ہر نبی نو اللہ نے معراج دی دولت بخشی، کسی نو جنت وچ، کسی نو کشتی وچ، کسی نو نار وچ، کسی نو کھوہ وچ، کسی نو مچھی دے پیٹ وچ، کسی نو تور تے، لیکن تمام انبیاء دا معراج فرش تے، میرے محمد دا معراج عرش تے۔ سبحان اللہ۔ تمام انبیاء دا معراج امتحان دی شکل وچ، میرے نبی دا امتحان انعام دی شکل وچ۔ تو چیدہ چیدہ میں حضور علیہ السلام دے اس عظیم معجزے معراج وچوں چیدہ چیدہ چند اہم نکتے توڑی سماعتاں دی میں نظر کرنا چاہنا۔ اللہ میں نو توفیق بخشے، شرح صدر نال صحیح سچ سچ بیان کرن دی توفیق دے، زور لالا من کہہ دے۔ میرے محبوب دا معراج، اللہ نے حضور نو رات نو سیر کیوں کرائی؟ پہلی وجہ تے علماء نے اے لکھیے کہ اگر میرے آقا دن نو آسمان تے جاندے واپس آندے، لوکاں نے میرے نبی نو جاندیاں بھی ویکھنا سی اور میرے نبی نو واپس آندیاں بھی ویکھنا سی۔ یعنی ابو جال نے بھی ویکھنا سی تے ابو بکر نے بھی ویکھنا سی۔ ہن پتہ کیویں لگدا بھی ابو بکر کتے کھڑا ہے تے ابو جال کتے کھڑا ہے؟ فرمایا میرا نبی رات کو جائے، اس کو جاتے ہوئے بھی میں دیکھوں، آتے ہوئے بھی میں دیکھوں۔ جب دن کو میرا نبی یہ معراج بیان کرے، یہ معجزہ بیان کرے، ابو جہل سن کے زندیق ہو جائے، ابو بکر سن کے صدیق ہو جائے۔ دوسری وجہ رات نو کو کرایا، فرمایا میں آسمان تو لوح محفوظ تو جڑا قرآن نازل کیتا ہے تھلے، اے بھی رات نو کیتا ہے۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، رات نو قرآن آیا۔ فرمایا جدو قرآن تھلے رات نو آیا ہے تے اج صاحب قرآن بھی ہوتے رات نو آیا ہے۔ سبحان اللہ۔ پھر اللہ نے اپنے نبی دی سیر اور عظیم شان دا ذکر فرمایا تے شروع کیتا ہے سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے او ذات ہر کمزوری تو جس سیر کرائی اپنے سونے خاص بندے نو۔ یا اللہ رسول کہہ دے، نبی کہہ دے، بندہ کیوں فرمایا کہ بندے نو سیر کرائی؟ حالانکہ تیرا نبی بھی ہے، تیرا رسول بھی ہے۔ آواز آئی کہ میں عالم الغیب ہاں، اگر میں کہاں نبی اور رسول، لوگاں کہنا جی خواب حضور نے معراج کیتا ہے، روحانی معراج ہے، نبی دا جسمانی معراج نہیں۔ تو بندہ کدو بندا ہے جدو جسم تے روح کٹھے ہون؟ کیوں بھائی بندہ کدو کہلاندا ہے؟ جدو جسم تے روح، سیانے بندے بیٹھے ہو بھائی، روح نکل جائے، کدی کسی آکھے کڑا بندہ جا رہا ہے چار پائی تے،
لوگ کہتے ہیں میت جا رہی ہے، میت کس کا جنازہ جا رہا ہے، کس کا جسد خاکی جا رہا ہے، کس کی میت جا رہی ہے؟ اور جب روح اور جسم کٹھے ہوں تو کبھی کسی نے کہا ہے یہ کڑا مردہ جا رہا ہے؟ اگر میں تو مردہ کہاں تسی میرا سر پاڑ دے ہوگے، جی تسی مینوں مردہ کہو گے تو پھر میں کچھ بھی نہیں کروں گا، ناراضگی لگے گی، وہ انہیں میں مردہ، میں میت ہوں، میں زندہ۔ تو معلوم ہویا کہ جسم اور روح کٹے ہونے بندہ بندہ ہے۔ تو اللہ نے فرمایا میرے نبی نو روحانی معراج نہیں ہویا، جسمانی معراج ہویا ہے۔ سبحان الذی اسرا بے عبدہی، میرا نبی اپنے جسم تے روح کٹھے ہو کے میرا محبوب اسی اکھاں نال معراج کر کے آیا ہے۔ تو یا اللہ اس سبحان تو کو شروع فرمایا، فرمایا میں عالم الغیب ہوں۔ کچھ لوگاں کہنا سی بندہ جا نہیں سکتا، 7 آسماناں تو اتے کون جائے، چند تک کون جائے، سورج تلے کون چڑھے، ایک رات دے قلیل حصے ایڈا بڑا سفر ہو نہیں سکتا۔ تو اللہ نے فرمایا سبحان اللذی، بندہ جا نہیں سکتا پر رب بلا تے سکتا ہے نا، بندہ خود کچھ نہیں کر سکتا پر اللہ جو چاہے، بولو بھائی اللہ جو چاہے۔ سبحان تو شروع فرمایا، ہر کمزوری تو پاکے، تسی جان والے وال نہیں ویکھنا، تسی لے جان والے وال ویکھنا ہے۔ اس لئے جڑا بندہ حضور دے اس مقام شان عزت مرتبے معراج والے موجودے دا انکار کرے گا، او اللہ فرماندا ہے تو میری قدرت دا انکار کر رہے ہیں، میں تے کن آنکھاں تے ساری کائنات بن جاندی ہے۔ جڑا اللہ تیری آنکھ نو انی طاقت دیندا ہے کہ پلک جھپک دے ہاں تو آسمان تے تیری نگاہ پہنچ جاندی ہے، او اللہ اپنے محمد نو راتوں رات معراج نہیں کرا سکتا؟ تیری آنکھ کا نور اتنا تیز ہے، اگر تیری آنکھ کا نور اتنا دور پہنچ سکتا ہے تو رب کا محبوب کملی والا بھی پھر اللہ بلائے تو اتنا دور پہنچ سکتا ہے۔ سبحان الذی، ہر کمزوری تو پاک اللہ، انہیں سیر کرائی اپنے بندے نو۔ یا اللہ قرآن کو اور وضاحت ہے، فرمایا ہے جدو میں قرآن اپنے بندے نو دیتا ہے، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، برکت والی ہے او ذات جس نے نازل کی تے قرآن نو اپنے سونے بندے تے۔ دوسرے مقام تے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا، اسا نازل کی تے اس قرآن نو اپنے سونے بندے تے، اگر تانوں شکے تے دے نال دی کوئی صورت بنا کے لے آؤ، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب۔ تھوڑا جا سبحان اللہ زور نال کہہ دینا بھائی، ہفتے دی تھکاوٹ دور ہو جائے۔ فرمایا اسا قرآن بندے نو عطا کیتا ہے، رات نو اپنے محمد تے قرآن نازل کیتا ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے او ذات ہر کمزوری تو جنہیں سیر کرائی اپنے سوڑے بندے نو، اپنے آلہ بندے نو، اپنے بلند بندے نو، اپنے بے عیب بندے نو، اپنے لارعیب بندے نو، اپنے حسین بندے نو، اپنے جمیل بندے نو، اپنے با کمال بندے نو، آمنہ دے لال بندے نو۔
حسن و جمال دے پہ کرنو ساکیے کوثر نو شافے محشر نو بہتر و برتر نو آمنہ دے دل برنو عبداللہ دے نور نظر نو کائنات دے امام نو جگاں دے سلطان نو یا اللہ بندے مشرق تو مغرب تک سیر کرن بندے شمال تو جنوب تک سیر کرن فرمایا جس بادشاہ دی جتوں تک بادشاہی ہوئے انہوں اختیارے تو تک جا سکتا ہے فرمایا میں معراج والی رات اپنے محبوب نو دسنا چاہنا وا کہ سونیا میں تینوں وکھاواں میں تینوں کتوں تک بادشاہی دتی ہے میں تینوں کتوں تک نبی بنایا ہے رسول بنایا ہے کتوں تک میرا راج ہے تیرا رواج ہے سونیا آنا ذرا اپنے واسطے فرمایا الحمدللہ رب العالمین سونے محمد واسطے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میں سارے جہانہ دا پالن والا وہاں سونیا تو سارے جہانہ واسطے رحمت بن کے آیا ہے کیا مطلب ہے میں جمادات دا رباں تو جمادات دا نبی ہے میں حیوانات دا رباں تو حیوانات دا نبی ہے میں نباتات دا رباں تو نباتات دا نبی ہے میں فرشیاں دا رباں تو فرشیاں دا نبی ہے میں عرشیاں دا رباں تو عرشیاں دا نبی ہے میں کائنات دے ذرے ذرے دا رباں تو کائنات دے ذرے ذرے دا نبی ہے جے تو تک میری خدائی ہے او تو تک تیری مصطفائی ہے جتوں تک میری ربوبیت ہے او تو تک تیری نبوت ہے جتوں تک میرا راج ہے او تو تک تیرا رواج ہے لا الہ الا اللہ میرا حصہ ہے محمد رسول اللہ تیرا حصہ ہے میں اپنے نام دے نال نال میرے سنیا میں تیرا نام رکھیا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سبحان اللہ معراج والی رات ایک پاسے سارے انبیاء دے کمال دوجے پاسے فقط آمنہ دا لال حضرت موسیٰ علیہ السلام اللہ نے بڑے کمال دیتے سن تور دے کھڑے نے تے کہتے ہیں یا اللہ پردے ہٹا سامنے آ دیدار کرا پیاس بجھا دیر نہ لا میرے مولا آواز آئی قال لن ترانی کلیم تو ہرگز میرا دیدار نہیں کر سکتا اے نہیں آکھیا کہ میں کرا نہیں سکتا اللہ نے وچ گنجائش کیسی رکھی ہے فرمایا تو ہرگز میرا دیدار نہیں کر سکتا حضرت موسیٰ کلیم سن نہیں اللہ مہربانی کر اللہ شفقت کر اللہ میری پیاس بجھا اللہ فرماندے اچھا پہاڑ والویک میں تینوں چیک کراں اللہ نے اپنی نور دی تجلی دا ایک ذرہ پہاڑ تے نازل کیتا پہاڑ سڑ کے سرما ہو گیا خاک ہو گیا حضرت موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے گر گئے وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا ایک تجلی اللہ نے نازل فرمائی تو پہاڑ سڑ کے سرما ہو گیا لیکن نسبت کی بات کہتا ہوں فرمایا اے تور ہن تو ہو گئے منظور تیرا ذکر کرا میں قرآن ضرور پاویں تو ہیں پاکستان تو بڑا دور اللہ نے اپنی تجلی تو بعد پہاڑ نو جڑا مرتبہ دیتا فرمایا ایک تے تینوں قرآن بڑھاواں گا والتینی والزیتونی وطور سینین
فرمایا تینو قرآن بناواں گا تے دوسرا تینو تجلی دی میں اے شان تے برکت دیتی ہے تینو ہر اکھ دی زینت بناواں گا تو پہاڑ میری تجلی تیرے تے آ گئی ہے ہن تو لوگاں دی اکھاں وچ رہیں گا لیکن اے اکھاں تک پہنچن واسطے سرمے نے کیڑی محنت کیتی ہے وہ کہہ دیں نا حضرت ایک محبوب اپنی اکھاں شرما پیا پاوے تے ماشاءاللہ ساڑھے جیسے مفت خور عاشق بھی ہوندے نے انہیں دورو ویکھیا کہ محبوب کے لگے تے اے دی اکھے چ شرما کے لگے اس بناس پتی عاشق دا ٹھنڈا ساہ نکل گیا تے کہنے لگا کاش کہ میں بھی شرما ہوندا تے میں بھی محبوب دیاں اکھاں پہنچدا تو شیخ سعدی فرماندے نے سرمے نے سن لیا تے سرمے نے صد ماریا ادھر آ بھی عاشق کیا کہی وہ سا کہ کاش میں سرما ہوتا تو میں محبوب کی آنکھوں میں ہوتا وہ سا کہ بڑا بے وقوف ہے صرف تو محبوب دیاں اکھاں چ منو سجدہ ویکھیا ہے میری پھینٹی لگ دی نہیں ویکھی کہ میں محبوب دیاں اکھیاں چ کیویں پہنچیا واں میں پہاڑ ساں میں پتھر ساں مینو تلاشیا گیا پھر مینو تراشیا گیا مینو ساڑیا گیا پھر میرے ذرے کیتے گئے پھر مینو کٹھالیاں چ پایا گیا پھر مینو کئی دفعہ رگڑے کھانے پے میں رگڑے کھاندا پسدا سرمے دانی وچ پہنچیا پھر میں بازار وچ پہنچیا پھر محبوب نے میرا مول لایا پھر میں محبوب دی اکھاں چ پہنچیا ہن دس محبوب دی اکھاں چ پہنچن لئی کتنی محنت ہے صحابہ محمد دیاں اکھاں چ کیویں پہنچے نے اگ دی انگاریاں تے لیٹے نے تختہ دار تے چڑھے نے اگ دی انگاریاں تے لیٹے نے تختہ دار تے چڑھے نے 6 مہینیاں دے بچے جبا کروائے نے جنگاں لڑیاں نے ہاتھ پیر کٹوائے نے کھجوراں دے پکے باغ چھوڑے نے مکانات چھوڑے نے جائیداداں چھوڑیاں نے ہر ظلم ستم برداشت کیتا ہے تن وارنا پیا تے وارے آئے من وارنا پیا تے وارے آئے وطن وارنا پیا تے وارے آئے کائنات ٹھکرانی پئی تے ٹھکرائی ہے بچے چھوڑنے پہ تے چھوڑے نے اولاد چھوڑنی پئی تے چھوڑی ہے جدو انج کس دے تے پٹ دے تے جناب رگڑے کھان دے تے تختہ دار تے چڑھ دے پہنچے میرے محمد کھول تے اللہ نے پھر میرے محمد دی اکھاں چ وسا کے آکھیا ولا تادو عینا کا انہم میرے محمد انہوں اپنی اکھاں چ وسا سبحان اللہ نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر فرمایا تور تیرے تے میری تجلی آ گئی ہن تینوں میں مقام دیتا ہے تجلی انج نازل ہوئی ہے تے موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے ہوش آئی تے اس حضرت موسیٰ علیہ السلام دے بارے لکھے ہے اس تجلی دی زیارت کرن تو بعد بے شک بے ہوش ہو گئے سی لیکن موسیٰ علیہ السلام دی اکھا چنی طاقت آ گئی سی کہ 30 میلاں دے فاصلے تے چوٹی ٹردی ہوندی سی تے موسیٰ علیہ السلام ویکھ لیندے سی چپ کر گئے ہو تو نبی دا معجزہ ہے نا یہ جڑی طاقت کلیم کی آنکھوں میں آئی تھی نا اس تجلی دیکھنے کی وجہ سے آئی تھی اچھا جڑی ایک تجلی دیکھے او دی اکھاں چ اینی طاقت آ جاندی ہے تے جڑا بے پردہ رب نو جا ویکھے یا اللہ جڑا اونچی سبحان اللہ کبھی انہوں خواب حضور دا دیدار ہو جائے ایک باری پھر زور لاؤ بھائی اسی پردیسی ہیں ساڑھے مسجد سپیکر بھی پردیسی نے ہر جمعہ انہاں دی ویرائٹی بدلی ہوندی ہے ہر جمعہ انہاں دا ذائقہ بدلے ہوندا ہے زور میں لا لا کے انہاں گلا ایدہ بیٹھا ہوندا ہے موسیٰ علیہ السلام طور تے گئے لیکن میرے محبوب کے کمال دیکھئے موسیٰ علیہ السلام مانگ رہے نے
کلیم منگ رہے نے اللہ دیدار کرا، کلیم طلب کر رہے نے اللہ دیدار کرا، ادھر میرے نبی نے منگیا کوئی نہیں۔ سپیکر ٹھیک نہیں، تسی تو ٹھیک ہو کہ تسی بھی سپیکر نہ رل گئے ہو، تسی میر نہ رلو۔ آکھو آکھو جنہوں نے نبی دی شان پسند آ رہی آکھے موسیٰ منگے رب اشرح لی صدری وَيَسِّرِ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ اے میرے اللہ میں تیرا کلیم دعا کرنا مینوں شرح صدر عطا فرما۔ ادھر میرے نبی نے منگیا ہی کوئی نہیں، اللہ بن منگے کہندہ ہے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ۔ سونے آسا تیرا سینہ کھول دیتا ہے، آسا تینو شرح صدر عطا فرما دیتی ہے۔ موسیٰ دیدار دی طلب کرے، میرا نبی دیدار دی طلب نہیں پیا کردہ۔ آج میرے آقا آرام پہ کر دینے، اللہ فرماتا جبریل جی یا رب جلیل، فرمایا چل میرے محبوب کھول، آج میرے نبی نو لے کے آ، کیونکہ اخیر ہو گئی ہے امتحانات دی۔ میرے آقا نے ظلم و ستم بڑے برداشت کر لینے، سارا تن زخمان الچورے، فرمایا سونے نو دیدار کرائیے، سونے نو سیر کرائیے، تاکہ میرے نبی دا غم دور ہو جائے، میرے نبی دی طبیعت پھر حشاش بشاش ہو جائے، خدیجہ دا جان دا صدمہ بھل جائے، شیب ابی طالب دیاں تن مہید سالاں دیاں نظر بندیاں دیاں ازمیشاں دیاں تکلیفاں بھل جان۔ جا میرے نبی کول، اللہ جدو بھی میں مصطفیٰ دے کول گیا، کدی قرآن دی فاتحہ لے گیا، کدی البقرہ لے گیا، کدی کوثر لے گیا، کوئی نہ کوئی سورت کوئی نہ کوئی آیت لے کے گیا۔ اللہ آج نبی وال بھیجی آئی لیکن کچھ دیتا نہیں، فرمایا پہلے کچھ نہ کچھ لے کے جاندہ رہے ہیں، آج سب کچھ لے آنا ہے، پہلے تھوڑا تھوڑا لے کے جاندہ رہے ہیں۔ آج وجود محمد صلی اللہ علیہ وسلم آپ نو لے کے آنا ہے۔ اچھا یا اللہ اور کیا ڈرے، فرمایا جنت ٹر جا، جنت نو سجا دے، جہنم دے ساریاں کھڑکیاں تے دروازے بند کر دے، اور جنت دے وچوں ایک براق لے جا میرے محبوب دے کول۔ اللہ میں محمد واسطے براق جنت وچوں کو لے کے جاواں، زمین دا سفر ہے، مسجد حرام تو مسجد اقصی تک جانا ہے، مدینے دے اندر سواریاں موجود نے، مکے وچ سواریاں موجود نے۔ فرمایا جبریل ایو تے میں دنیا نو دسنا چاہنا، جدو میرا سونا من مونا تے آلہ تے اچا تے سچا تے حسن و جمال والا تے کملی والا تے بختہ والا صداقت والا عدالت والا سخاوت والا شجاعت والا دیانت والا شرافت والا فصاحت والا بلاغت والا لطافت والا عظمت والا ختم نبوت والا مزمل دی چادر والا مدثر دے کمبل والا والضحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا ماذا البصر دیاں اکھیاں والا علم نشرہ دے سینے والا ختم نبوت دے تاج والا پیارے جے مزاج والا میرا محمد تے احمد تے عاقب تے حاشر ناشر مزمل مدثر تے طاہا تے یاسین تے محجبین تے عین الیقین راحت للعاشقین مراد المشتاقین شفیع المذنبین رحمت للعالمین ماہ طرب حبیب رب کنز نہاں عین عیاں شاہ شاہاں فخر رسولہ سب تو بلند و بالا جدو رات نو سفر کرے سواری دنیا دی نہ ہووے سواری جنت دی ہووے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان محمد مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم زور سے تاجدار ختم نبوت، شان صحابہ،
میرا نبی تے جڑی مٹی تے قدم رکھے او جنت بن جاندی ہے نہیں یقین آندے تے مدینے جا کے امی عائشہ دا حجرہ ویکھ لا آپ پہ پتہ لگ جائے گا کہ نبی دے قدمہ والی تھا جنت ہے کہ نہیں اللہ جنہ اچھی سبحان اللہ کی انہاں نو اکھاں نالو جنت وکھا اچھا بھئی حفیظ صاحب کی انج دے بد نصیب بھی نے اتھوں مکے بھی جاندے نے مدینے جاندے نے تے جو نبی پاک دے روزے والے ویندے نے جنت والے اکھاں بند کر لیندے نے اللہ فرماندے نے بھی جنتی آدمی اکھ کھولے جہنمی نو میں جنت کیوں دکھاواں نہیں سمجھ آئی قسم رب دی میں اکھاں نال ویکھیا جے 14 لاکھ روپیہ لا کے قاری شفیق صاحب جاندے نے لیکن جدو حضور دے روزے کولوں گزردے نے او درو لنگ دے نے انجلی ویدے نے میں کہا بیماری پہندی ہے ویکھنے نو انہیں کہا ایک تے تواڈی ماں دا حجر ہے دوجا وچ عمر ستا ہے اسی کی میں ویکھیے اب بھائی توپا لے اندر آجو تھوڑا جا دیدار کرا دیو ہمیشہ دھوپ نہیں رہنی آجو بیٹا اندر آجو یار تواڈی مہربانی یار میں آہستہ 5 منٹ میں گھٹا رہے ہیں منصور آباد آنے واسطے انشاءاللہ جمعہ 1 بجے لے ہونا آپاں تو اسی کوئی بھی نہیں ہونا تو جمعہ پڑھا چڑھنا جڑی تو کالی پئی ہوندی نا جمعہ بد نصیب مولویاں نے جمعہ خراب کر دیتے ہیں جنہوں نے 1:15 بجے 1:45 بجے جمعہ رکھ کے لوگوں دا بیڑا گرک کر دیتا وہ لوگ دین سن دے ہی نہیں لوگ جمعہ پڑھ دے نے جمعہ سن دے نہیں تو چھیتی جمعہ پڑھ کے کرنا کی ہے ایک دے دسو نا چلو بھائی ٹھیک ہے انہاں مولویوں دی ریس کرو جب میں کو ربڑ دا بڑے ہیں میں خوش ہوں گا 15 منٹ بیان کیتا چل چھٹی اس واسطے پاجی ہمیں 2 جمعے چھڑنا میرا پتر پڑھاندہ میں کہ بیٹا ہوں کرسی سنبھال سانو چھٹی دے اسے اوتھے پڑھاواں کہ جتے لیٹ جمعہ ہوئے گا تو اسی ممی ڈیڈی جمعہ پڑھو سبحان اللہ کو میں چھڑ دینے یہ تقریب اے او میرا نبی یہ جڑی تھا تے قدم رکھے او تھا جنت بن جاندی ہے جڑی گلی قدم رکھے او گلی قرآن بن جاندی ہے جس پہاڑ تے قدم رکھے او پہاڑ نبی دا یار بن جاندہ ہے اور بھائی میں کچی گل نہیں کیتی حضور نے فرمایا اوہ پہاڑ میرے نال پیار کر دے پہاڑ پتھر نو دا دل لے نو دی اکھانے ایو تے وجہ ہیں جدی اکھاں بھی نہ ہون دل بھی نہ ہوئے دماغ بھی نہ ہوئے ہاتھ بھی نہ ہون پیر بھی نہ ہون نبی اس وال ویکھے انہوں بھی ویکھنا آ جاندہ ہے آئے ہائے نہیں سمجھ آئی نبی اس وال ویکھے انہوں بھی ویکھنا آ جاندہ ابو جال مٹھی کنکری لے کے آئے پتھر کدی بولے کہنے لگا دس میرے ہاتھ کیے حضور فرمان لگے میں دسائے کیے یا تیرے ہاتھ دی شاید سے میں کیا ابو جال پکا یقین سی کہ پتھر نہیں بول دے اللہ فرمایا پتھر پر تیرے ورگا تو نہیں نا حضور نے اشارہ فرمایا تے ابو جہل دی مٹھی وچ کنکریاں تے گل او پہ کر دیا نے جڑا نبی پیا کردہ ہے آپ جی در سے گزرے پتھر بول پڑے پتھر بول پہ منصور آباد والے نے پتہ نہیں کی ہویا ہے سارے بولو آپ جی در سے گزرے پتھر بول پڑے آپ جی در سے گزرے ماشاءاللہ موبائل نے ویکھنے آپ جی در سے گزرے پتھر بول پڑے آپ جی در سے گزرے پتھر بول پڑے مٹھی میں ابو جہل کی کنکر بول پڑے غار میں داخل ہوئے جو دونوں یار
कबूतर मकड़ी ने तन दिया जाला कबूतर बोल पड़े मकड़ी ने तन दिया जाला कबूतर बोल पड़े आप जिधर से गुजरे पत्थर बोल पड़े और पहरा देगा कौन लड़ाई में मैं आका सिद्दीक़ अकबर बोल पड़े फरमाया जन्नत विचों सवारी ले जा ताकि पाकिस्तान दे हर बंदे नूं पता लग जाए नबी जड़ी सवारी ते सवार होवे ओ आउंदी भी जन्नत विचों वे जांदी भी जन्नत विच रहंदी भी जन्नत विच क्यों जी ईमानदारी नाल दसो हजूर बुराक ते सवार होए पुछो दो बंदियां नूं वो जी जन्नती है जी जन्नत चों आई सी जी अच्छा जी पुछो बरेलवियां नूं वो जी बुराक जन्नत चों आई सी अच्छा जी मिराज वाली सवारी भाई वहाबियो अगे जन्नत चों आई सी जी ओ भाई शियो ओ जी जन्नत चों आई सी जी अच्छा जी मैं कहा अच्छा जी बुराक की सवारी जन्नत चों आई सी जी जी मैं कहा जड़ा उन्हें जन्नती ना मन्ने ओ बेईमान है जी मैं कहा जड़ा बुराक नूं जन्नती ना मन्ने ओ बेईमान है जी मैं कहा अच्छा जी मिराज की सवारी जन्नत चो जी जन्नत चो आई सी जी सारे मान गए मैं कहा हिजरत की सवारी मैं कहा हिजरत वाली रात की सवारी उन्हें कहा जी मैं पुछ के दसांगा हाय हाय पुछ के दसांगा मैं कहा मेरे को पुछ ला बराक भी मेराज की सवारी भी जनती हिजरत की सवारी भी जनती बराक मेराज की सवारी वापस जन्नत में हिजरत की सवारी भी जन्नत में फर्क ये है मेराज की सवारी जन्नत में जरूर है मेरे मोहम्मद से दूर है हिजरत की सवारी जन्नत में जरूर है लेकिन दूर नहीं हजूर है जाओ नबी दे पहलू देखो आ गए हज़रत जिबरील जगाया मेरे महबूब नो आहा चुम चुम के तलियां नहीं पढ़ता चुम चुम के तलियां ए जड़ा सरैकी ते जंग दी ज़बान है ना आका महबूब सरदार उन्होंने कहते हैं साईं वड्डे बंदे नूं की कहते हैं साईं सिंध दे इलाके च भी जो वड्डा बंदा होवे उन्होंने साईं असीं भी गड्डी च बैठी हुई है ना पुलिस वाले रोकण ना तो साडा रियासत फरूकी कहता जी पिछे पीर साहब बैठे जी मैनू मैं आखो मैं शबीर साहब हाँ वैसा कह जी नहीं ये तो पीर साहब आखण अच्छा साईं बैठे हो साईं सानू नहीं चक्कर दे डाकू भी रोक लैन तो बंदा दसे ना साईं अच्छा साईं दुआ करे आए कोई चंगा गाहक आवे यानी साईं दा एहतराम करते हैं तो जंग की जबान आका नूं साईं कहते हैं तो साईं तो मुराद और शायर ने लिया हजूर चुम चुम के तलियां साईं नूं जगाया चुम चुम के तलियां चुम चुम के तलियां साईं नूं जगाया चुम चुम के तलियां साईं नूं जगाया जिबरील रब दा पैगाम लाया चुम चुम के तलियां अर्ज कीती जिबरील ने तलियां नूं चुम के उठो आका रब दा पैगाम आ गया है सवारी लई बूहे ते बुराक है आया ते वाका फड़न लई गुलाम आ गया है जा अक्सा च पहुंचे मुहम्मद प्यारे इंतजार च खड़े सन मुरसल सारे ते आदम ने नबियां नूं फरमान कीता सफा सिद्धियां कर लो इमाम आ गया है तुसी हर दफा सुनते रहंदे हो हजूर नूं जगाया सवारी दे उत्ते बिठाया ते जदों मेरे आका सवारी दे उत्ते बैठन लगे ने आका एक ते बैठन तो पहले रुक गए ते दूजा मेरे महबूब दियां अखियां चों आंसू आ गए सोहणिया
اج تے خوشی دا دن نے جس رب لئی تسی مارا کھادیاں نے اج ملاقاتاں ہونیاں نے تے تسی اس ملاقات والے دن ایڈے خوشی والے دن آنسو کو پہ بہان دے ہو ابراہیمی مسجد دے اندر جمعہ پڑھن تے سنن واسطے آن والے اللہ تیری عزت سلامت رکھیں اللہ تیری نسلہ دی حفاظت فرمائے اللہ تیرے گھر دی حفاظت فرمائے اللہ سڑے ایمانہ دی حفاظت فرمائے توجہ رہے اسی نبی نو ہر مقام تے بھول جانے ہیں شادی بیاہ ہوئے نبی یاد نہیں رہندا خوشی دا دیاڑا ہوئے نبی یاد نہیں رہندا کوئی مقام ہوئے نبی یاد نہیں رہندا ذرا ویکھ میرے آقا دی شفقت تے پیار آقا سواروں لگے نے اکھیاں چو آنسو آ گئے حضرت جبریل پوچھدے نے سونیا کیوں رونا ہے فرمایا مینوں میری امت یاد آ گئی ہے مینوں میری امت یاد آ گئی ہے سونیا کیڑی وجہیں فرمایا آج میں رب نال ملاقات واسطے جا رہے ہاں اللہ نے میرے واسطے جنت جو خصوصی سواری بھیجی ہے جدو میری منن والے میرے امتی پل تو گزرن گے کیڑی سواری ہوئے گی آقا نو اس ویلے بھی امت یاد آئی ہے شکر ان کماتے بجا ہوئے گا میرے نبی نو ابتدا وچ بھی امت یاد ہے انتہا وچ بھی امت یاد ہے معراج دے جان ویلے بھی امت یاد ہے رب نال ملاقات کر کے آن ویلے بھی امت یاد ہے ہن میں اپنے گریبان جھانکاں تسی اپنے گریبان جھانکو لڑائیاں لڑدے مر گئے ایک دوجے دے گلے کٹ دیتے گئے پرا نہ لڑ دے انی لڑائی پرا پاندہ ہے کہ مرن ویلے کہندہ ہے میرے پرا نو میرے منجے تنہ آن دیو صدقے بھائی مر کے بھی کہندہ ہے میرا پرا منجے تنہ آئے میرے پرا نو منہ نہ وکھائیو میرا پرا نہ لڑ رہے ہیں وہ کلمہ نبی دا پڑھنے زد اپنی کرنے چھڑ لڑائیاں نو کی رکھیا لڑائیاں اندر آ مل کے کملی والے دا دامن پکڑ لئیے جڑا بڑا لج پالے آمنہ دا لالے ہر ویلے رکھیا ساڑا خیالے اللہ اکبر حضور سوار ہو گئے مختصر کریے میرے آقا دی سواری چلی بزم کونین کی جب سواری چلی زمین آسمان میں صفے بچ گئی انبیاء گئے مرسلین گئے مقتدی آ گئے تو امام آ گیا آئندہ جمعے انشاءاللہ ایتھوں ہی شروع کریں گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین